مشکاہ شریف حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ تو روایت نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اوے لوگو جدو کوئی مسلمان بندہ کسے مسلمان بندے دی پریشانی دے وچ کام آندا ہے دکھ دے وچ کام آندا ہے اندے حالات خراب ہون وچ اندے کام آندا ہے نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ اس مدد کرنے والے بندے دیاں 73 بخششاں لکھدا ہے 70 تے 3 73 بخششاں لکھدا ہے تے بخششاں کیویں کیویں دیاں نبی پاک علیہ السلام نے فرمایا جنہاں وچوں ایک بخشش ہے کہ اس بندے دے سارے کام ہی ٹھیک ہون لگ پیندے نے تسی دنیا وچ نظر مارو جیڑا بندہ جنہ زیادہ رب دی راہ تے مال خرچ کردا ہے اونوں اللہ اونہ ہی زیادہ عطا فرماتا ہے لہذا غریباں دے کم آونا ان دے نال مال ودا ہے گھٹدا نہیں جے امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے تا ایک بخشش ہے اللہ اندے سارے کامی سدھے کر دیندا جڑا مومنہ مسلمانہ دی مدد کردا ہے نبی کریم علیہ السلام نے فرمایا لوگوں باقی 72 بخششاں اللہ نے اس بندے واسطے سنبھال کے رکھیاں نے قیامت نو عطا فرمائے گا